وہ رسول دے مسلے دے بیت دعا منگی کر قسم خدا دی جنن کھیر ہو دے 60 روپے کلو وکدا پیا ہو دے جنن کھیر پھٹ ونجے گندیاں نالیاں وچ وٹی دے دعا منگی کر شالا کھیر میں بڑا سفر کر دے بولی وینا اگر تیری مرضی ہے بول نہ بول اگر جاگ دے بیٹھے ہو والا چھوڑو سبحان اللہ میرے پاک محمد دے غلام و توجہ فرمائے بی بی آدھی مولا تو بارش دے میرا کنگن میلا تھی گئی ہے باو دین فرمینے اجن بی بی دے لفظ نہیں مکھے بارش ہے کریں بارش ڈوڑے بارش ترائے اندھارے آلے تو سن دے بیٹھے ہوئے ترائے نے بارش وسیع ملتان دے کٹھے تھی دے لوگ آدھن بھائی سن دے وے مورا کوڑ ہلائے وے پیر کاوڑے چاہتے تو آمد بھائی سیون جھلی دی نہیں سبحان اللہ دا کھچا اچھا ہونی میں کروں پیر دے قدمے ڈھانے سہیں جی میں وسوائی وے وہ رکواؤ تو صحیح جی میں وسوائی وے وہ رکواؤ تو صحیح بیٹھے ہی وے ہائے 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 تور پہ مولوی تا نہ مننا تور پہن لوگ میرے وقت توجہ صحیح اس سوچ لے آنا کو تے دا بیٹھا تے اندھارے میں پتہ نہیں میرے نال کیا بیٹھے کریں دے وے مولویاں کی تھی دعوت اللہ دے نام دی تے مولویاں من گنو گال بھلا پا مولوی ہیں یا پا مولوی ہوں آتے ہی صوفے دو تے پورے تھائے بیٹھے ہوں آ ایت گردانے ہوں میں نا عشق دی لذت آندھی تد ادھڑے ماس تے چیکے نہ ہڈ کھا کھا تے ترم تمہ بنا پے نبی دا عشق ہو ویا تے ایمیں ہو ویا نبی دے عاشق تے بھلا ماس آنن بولو رضا بولو ناراض نہ تھی رہے میرا حافظ صاحب جڑا حافظ صاحب بدے اے تکلیف اس رہے وندے بیمارے ہی وجہ تو موٹے مدن سمجھائے اے نبی دا عاشق ہے مدن سمجھا پریشان تھی رہے پہ ناراض ہی نہ تھی رہی گال دیتے میرے والد توجہ فرق اے موٹا تک ہے نہیں توارے وجود دے برابر بیٹھے توارے ساری دے تو سا لکار کی دی بیٹھے وے لکار دری جھکی کی دی بیٹھے مولوی آکھا یار گال ہے تو دعوت آپ کرے نہیں تے جات کٹھیشن کسران وہاں کہ آپ ای ہو جیاں اعلان کرے سو شرط رکھے سو جو چوندے چوندے بندے آسن جی میں ہون بیٹھے ہوئے نکھڑنے آن جڑے نکھڑ گئے جڑے بیٹھے ہوئے اللہ سلامت رکھے وہاں کہے وہ کیڑا اعلان کرے سو آپ دوجہ مولوی شرط رکھی وہاں کھا پا اعلان کرے سو سارے بنے دعوت او آوے جائندہ نا قرآن مجید چوے چہرے تے نکھار دانو چاہ دیکھو عاشقی میں ٹھردہ کھڑے میرے توجہ فرمائے ساکو بندے ڈاڑھے پیارے لگ دیں جڑے ساکو پیسے دے میں اے بھلا ساکو دے نے جاندہ ذکر کرے نے ہوں دے صدقے دے نے تیرے تے سارے ویچ فارکیوں کو جے اسا ہوں دے سیرے سنا تے کھانے تو ہوں دے سیرے سون تے کھانے سب خدا دی تو بڑا خوش نصیب آدمی ہے اچھا توجہ بھائی جیسا نا قرآن ہے تو سی دعوت اعلان تھی گیا جی میں ایک گیٹ بنا کھڑے گیٹ بن گیا فرانٹ دے وچ مولوی صاحب ایک کھڑ گیا ایک حضرت صاحب آیا کیویں دعوت ہے اعلان دا پتہ ہی وکھا ہے کیاں وکھا تو سنیا کھا جاندہ نا قرآن ہے تو سی دعوت ہوا کھا وکھا وکھا وال نا داس کیا نا ہے وکھا میرا نا ہے غلام یاسین وکھا ٹھیک ہے قرآن سورت یاسین قرآن چھے حسین معین الحسن صاحب شفقت فرماؤ صحیح
ان پنڈالے پانی ہے چاچو رنگ پانی پلاوا پانی سا کو پلاونے پہ گئے تو اسا کوفے بیچائے بیٹھے میرا نام ہے غلام یاسین تو اندر جول سورت یاسین قرآن ہے 6 دوجہ مولوی آئے وہ تیرا نام کیا ہے وہ کہا میرا نام ہے عبد الرحمن وہ کہا ٹھیک ہے سورت الرحمن قرآن ہے 6 تو ہی اندر جول تریجہ مولوی آئے وہ تیرا نام کیا ہے وہ کہا میرا نام ہے مزمل حسین وہ کہا یار سورت مزملی قرآن ہے 6 کاکا چوتھا جاٹا ہے یہ پٹکی بدھی ہویا سادھے کپڑے وہ آتے مولویاں دے سامنے شہدہ کھڑ گئے جاٹا مولوی پوچھا کی میں دعوت کھاما شارتہ پتہ ہی وہ کیا ہے ساری شارتیں ہیں جدہ نا قرآن ہے تو سی دعوت وہ کھاسی تیرا نا کیا ہے وہ کہ میرا نا ہے قرآن مجید بیٹھے ہوئے میرا نا ہے تے اگو مولوی کا جاہلہ بدتمیزہ کج فہمہ جاٹا تے کو حیا نہیں آدھا شرم نہیں آدھا یہ قرآن مجید ہوں کہ زیادی چبل نہ مار یہ صورتہ اندر کھڑی ہیں قرآن بارو کھڑے یا انہاں کو باہر کھڑ جا اندر بہن ولی کامل کو گولو اللہ دے ولی کو گولو اللہ دے ولی کو گولو اللہ دے ولی کو گولو چلدے چلدے ملتاؤں دے لوگ ڈور پائن ولی دے آستاؤں دے چلدے گئن منجنتاؤں بی بی دے دروازے تے اللہ دا ولی بہاو دیوں زکریہ ملتاؤنی رسول دا مسلح وچھاو تے اللہ دی عبادت دج بیٹھن قدمیں ٹھائے تے آدنو غریب نواز مہربانی فرما ملتان بڑھن تے آگئے بارش رک ونگے آپ دے نیر وائے گئے آپ نے فرمایا لوگوں میں گناہ کو جائے وسوائیے اونٹھی وہ بولتا چھوڑو ذرا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ او میرے پاک نبی دے غلامو آپ نے فرمایا لوگو اڑہیں ٹور ونجو جائیں وسوائیے اڑہیں ٹور ونجو میرے پاک نبی دے غلامو جنہاں آپ نے ڈٹھاؤ فرمونے دیا لوگ میرے دروازے تے ٹور رائن بی بی چڑھئے مقام دی چھت دے آستین دا کپڑا لہا دے آدھئے مولا میرا کنگن دھوپ گئے بارش اوہ مرودا اوہ وڈے مرودا ایڈے کانے تھی گئے ہیں گھر علی کو نماز دینا نہیں سیاست دے آنکھوں چاہیے میں خدا نہ کہا تھا بھلا تھی بھی زہر دی نماز پڑھی تے اون اگو آکھے جا تائیں پڑھیے کیڑا بے نکا لگ دائے ایک گھر والی جاتا نہیں تے نہیں کھاندا قسم خدا دی چاہتے بیٹھا دا ہوں بی بی سفورہ کو دے دریائے نیل دے کنارے تے 36 سال عبادت بیٹھی کریں دیئے سید علی حیدر شاہ دے ونیاں دیکھاں تا صحیح ایک جی شان والی ہے گئے جو ہیں لوگ ہزارہ دی تعداد بی بی اے کٹ پرے آنا دیکھتے ولی کامل کو مرید رلے پیر دنال انہیں کھڑی تھی گئی لوگ نے پوچھا بی بی خیر دا ہے بی بی سے پورا کھڑے تھی گئے آپ نے فرمایا میں کوئی مجمع میں سید نظر آن دے سبحان اللہ میں کوئی مجمع کیا نظر آن دے سید نظر آن دے میں انہاں دا ذکر بیٹھا کرے نا جنہاں دی شان انعم اللہ علیہم من النبیین سبحان اللہ والصدیقین والشہداء والصالحین سبحان اللہ ایسے پرے گھنو
آپ سید علی حیدر شاہ صاحب بھائی آپ نے فرمایا عبادت دوتے بیٹھی ہے یا آقدی کی تئی شری مسئلہ دی گالے نکائی کی تئی بی بی آدھیے بی بی سفورہ سید علی حیدر شاہ کائنات چ نظر کی تھی میں کو جوڑ نہیں ملا بہت بچا یار سبحان اللہ سبحان اللہ میں کو جوڑ نہیں ملا آپ نے فرمایا میں تیرا وکیل بندا گولا ماں واہ اچھا جڑے جڑے تھکے بیٹھے ہو نا وہ تھکے بیٹھے رہو جڑے جڑے ٹھرتے بیٹھے ہو ہاتھ کھڑے کرو ہاتھ گواہی دے من گھرے دے بولو سبحان اللہ سبحان اللہ اچھا میں کو جوڑ نظر آپ نے فرمایا میں گولا ماں بی بی سفور آکھا تو وکیل ہے ٹوروان سید ہے کہ کڑپاند کی تے دل سوچے سی میں سیاداں سونا میں گھاٹا پیر پیچھا ملائے بی بی پوچھا ہے سونا گول آئے وے جیا گول آیا کاؤنے آپ نے فرمایا میں سید گھاٹا بی بی سفور آکھا دریا نیل تو گیانی میں چاہیے بڑی تو گیانی میں چاہیے دریا نیل اے دریا راوی دریا نیل نہ دریا راوی بڑی تو گیانی میں چاہیے تے بی بی آکھا اچھا سید علی حیدر شاہ عبادت کنارے تے کیتے می نکاح دریا دے عادت کرے نے بی بی چاہتے مسلح چاہتے مارے کاچھچ جتی چا پاتی سی پانی تو گیانی ویچا بی بی پہ ٹور سید علی حیدر شاہ کنارے تے دیکھن کھڑ گئے دیکھتے آدھے میں کو قصہ میں پیدا کرن والے دی سفورہ دی جتی دا تالی کا نہیں پوسا واہ سبحان اللہ جاگ دے بیٹھے ہو تو بولو ورنہ میں بھاج بنا تالوی کہیں نہیں پوچھا آدھے جوانتے بی بی مسلح بچھاتے پیچھا دیکھے آدھے گھوٹا کیا بات ہے کیا بات کنارے دیکھنے اگھاں برداں میں کچھ نہیں آؤں تو کچھ نہیں ہے بی بی سفورہ نے آکھا والی حیدر شاہ دنیا نہ رشتہ جوڑتے خدا نہ تروڑئی پانی تے چلن دا والوی نیوی آیا دنیا چھوڑ دے رب نہ رشتہ جوڑ دے پانی تے چلن دا والوی سبحان اللہ سبحان اللہ دین آکھا سونے آؤ بس چکر بارش رکیے باو دین دے نیر وائے گئن آو فرمین دیا کیڑا عمل کی تے جڑا خدا تو پئی منوے نیے روتے آدیے باو دین میں تبائے فاورا دامی میں بد کردار آمی پو دی رات آئی سردیاں دی رات آئی کورا بازار دے وچ جمع پیاؤ میں مخمل دا بستریا اور دی خاطر وچاؤ دے کڑی آمی میں کو بازار دے وچ کتے دے گلران دے کونکن دی آواز آئیے جڑے پالے کنو کونک دے ودیان میرے دل خیال آئے نی بری سوانیاں ساری زندگی گندے کم کریں دی رہی ہیں آج اللہ دی مخلوق پالے تو گرلان اوے او دنیا والو مخلوق قرآن دی ودیے بہاو دین میں بھی کوئی عمل نہیں کیتا کتی دے پھل چاہتے میں مخمل دے بستارے جالو گائے میاں مخمل دے بستارے جالو گائے میاں بس میں ستی آؤں میں کوہاتے فواز دیتی ہے اے میری بندی تے میری مخلوق دی عزت کی دیئے تو منگ دی رہے میں رب دے سبحان اللہ اللہ میری حاضری قبول فرماوے اللہ تورا باہمنا ذکر سناونا قبول فرماوے میں زندگی میں کربلا وچ نہیں گیا یار گزارش ہے میں کو کربلا وچ نانے میں تے چنگی گل ہے تمہارے چہرے نکھر دے بہن تساں رو پسو یار بولتا چھوڑو ذرا سبحان اللہ
میں ہن بے بس کیا بیٹھا اے حضرت علی کہ میرے مدنی کریمی میں ٹر پین زہرا بطول دے دروازے تے زہرا بطول دے دروازے تے محمد نے فرمائے ہاں سے ناراض نہ تھی گئے ہو حل گئے ہیں بڑی مہربانی ہے وفادار سجونے عاشق دیوانہ آدمی ہو سمجھدا بیٹھے میری آواز کو سمجھدا بیٹھے میں بھی بے بس آدمی ہوں میں کیا کریں کتنی باواں آخر میں انسان ہوں سویرے تساں اپنا نہ کھیڑا کرائے جو پلموں نول دے سیرے پیندے ودے ہو سو آخر انسان ہے تے کچھ نبھاونی پوندی یار سجن نال میرے وال توجہ فرمائے جو میرے غور کرائے اگر حکم کی دے وے تے میں تھوڑا جی میں پڑھ چھوڑا کربلا ذرا ایویں پی کے کنو شروع تھی تے میدان کربلا وچ قدم رکھتے آپ بھج ونجنے توجہ ہے اگو اگو نبیاں دے امام پچھو پچھو ولیاں دے امام نبیاں دے امام پچھو پچھو ولیاں دے امام میرے تے تیرے نبی جلدے جلدے آؤ زہرا بطول دے دروازے تے گئے تیرے تے میرے نبی نے فرمایا علی تو بارو کھڑ میں محمد اندر ویناؤ اگر جاگ دے بیٹھے ہو وہ لا چھڑائے سبحان اللہ تیرے تے میرے نبی دا قدم ایک دیوار دے چو دیواری دے اندر بہر گیا ہے ایک اندر گیا ہے بیا بہر آؤ ادرو زہرا بطول نے پینگے وچو لال گھچاتے ایویں سینے نال لاتے آدھیے لوری سناوا میرے دل دا چینے دنیا تو اکھرا میرا حسین تیری تھی کو خدا پتر دے وے دنیا والو کیڑی خوشی تھیندی ہے آؤ زہرا بطول کیڑے انداز جو لوری پیا دیے میں لوری سناواں میری آس تو بسم اللہ تو والناس تو وے شالا نہ لگنی شالا نہ لگنی تتیاں تطہیر اندر تے کو لکاواں لوری سناواں لوری گھر جاگ دے بیٹھے ہو میرا ذوق آدھے میں ایک جملہ بیا پڑھ چھوڑا میں ایک بیا جملہ پڑھ چھوڑا اللہ وقتہ رکھی میں لوری سناوا خوش نہیں میں تھوڑی آج تھئی مکمل زہرا دی جوڑی ایک جمپ ہوئے تے کچھ چاچ کے مبارکہ دے میں ڈاٹ کے مبارکہ دے میں آؤ اے زہرا دی جوڑی جمپ اگر جاگ دے بیٹھو اللہ چھوڑو سبحان اللہ اللہ ہر کہیں دیا جوڑیاں سلامت رکھے بھیرا بھیرا ماں دے بازوان دی طاقت ہونن بھیرا بھیرا ماں دے درد وڈینن بھیرا بھیرا ماں دے دکھ وڈینن دعا منگشالہ جوڑنا ٹوٹنی بول پہ چھوڑو دعا منگشالہ جوڑنا ٹوٹنی میں آخری لفظ لینا زندگی وفا رہے گی کربلا دی سیر کرے سوں میں جملے آخری دے دے ٹور بننا میں لوری سناوا خوش نہیں میں تھوڑی آج تھئی مکمل زہرا دی جوڑی وے ساجے آؤ حسن کو وے ساجے آؤ حسن کو وے اوگو ڈساوا وے آجل دی سوہنا دیرن ملاوا لوری سناوا لوری سناوا بس بھائی کربلا دی سرزمین کربلا دی سرزمین
اگر جاگ دے بیٹھے ہو تو میں جملہ پڑھا 18 سال دا کڑیال پترے جن پتر دی مسئلہ دیئے پیو دے بجھڑے دی کمر دا سہارا بن دے یار وہ جنہ دے جدا تے انہیں تو پوچھو یار اللہ پتر اتنی دعا منگ شاءاللہ زندگی دراز ہونے قسم خدا دی جنہ پتر دا قدم چو دیواری تو بہر ویندے چٹے چونڈیاں لی ماں دعا دے ہاتھ چاگی حجی مولا میرے پتر دے گناہ نہ دیکھے میرے چٹے والاں دا واسطے ماما دعائی منگ دیا بابے دعائی منگ دیا 18 سال دے پتر کو تیرے تے میرے پیر نہیں میں کمر بستہ کیتے توجہ فرمائے بھائی اگر حکم کیتے وے رانا صاحب میرے سونے اوشاکہ نے مصطفیٰ بانیہ نے محفل حکم کیتے وے تے میں پڑھ چھوڑا اللہ بستہ رکھے وے توجہ محمدی امامہ بدوائے تیرے تے میرے پیر نے محمدی امامہ بدوائے کمر بستہ کیتے متھا چمتے فرمائے نے رقاب چھک میرا لال ترون مہار چھک ترون اکاب تے جوان سوار تھے گھوڑے دیواؤ چھکیے گھوڑے قدم نہیں چاہتا ہو دوجی مرتبہ چھکیے گھوڑے قدم نہیں چاہتا ہو تریجی مرتبہ چھکیے گھوڑے قدم نہیں چاہتا ہو آواز دیتے آدھے اکاب یزیدیہ دے کتے بھاؤں دے کھڑن قدم کیوں نے چیندہ ہو تے کو شرم نہیں آندی لوگ گلا دے سن اکاب اسمان در تک تے آدھے مولا زبان دیتی گئی بولن دی اجازت نے میں علی اکبر کو جواب دیوان دنیا والو توجہ فرمائے تھوڑے رخ پھیرے علی اکبر در آدھے او علی اکبر میں کوئی بے ادب نہیں میں کوئی گستاخ نہیں میں قدم کی میں چاہاں ذرا زمین تے نظر تھا کر علی اکبر آدھے میری نظر زمین تے گئی ہے میں کو 4 سال دی بھیڑ رون دی سکینہ نظر جڑی کونیاں دے بل زمین تے بیٹھیے روتے آدھیے وے میرے ویر اکبارا اماں کو ملے تیری پیشانی چم دی رہیے ابے کو ملے میرے ویرا تیرے روسار چم دی رہیے میں بھی تیری بھیڑا کدو قامت جو چھوٹیاں رکاب چو پیر تا کڑ میں تیرے قدم تا چم گنا دنہ سکینہ دے جملے یہ ہیں جنن سکینہ دے جملے آئین جنن سکینہ دے جملے آئین علی اکبر آدھے میرے حوصلے تروٹین میں زمین تے قدم رکھنی میں کو 4 سال دی بھینی میں بھاگل پاتے جنن بھاگل پاتے میں کو وچنی سگرا یاد میں کو روندی ہوئی بھین یاد آ گئی ہے جڑی مدینے وچ بیٹھے منہ کربلا دو کر دے آدھیے آون اکبر سوہنا آون اکبر سوہنا آون جاگا تے تو کتھائی نے جاگدا تیرا اپنا نصیب ہے وے آون اکبر سوہنا آون میں تردہ بھین دیرا آگے درد ونڈا ون آون اکبر سوہنا آون اگلے جملے تے غور کرائے میں پڑھنا چاہنا میں 7ویں دواتا بھول گیو ویرا داوید دی کے ڈھل گیو ویرا راہ بھلے دیا رکھیاں تھکیاں راہ بھلے دیا رکھیاں تھکیاں شکتی کو گل لاون آون اکبر سوہنا